The media service channel YouTube te chal daai Yazdan shaheed media service The media service channel YouTube te chal daai Yazdan shaheed media service آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا سامعین محترم اللہ احکم الحاکمین دی پر رحمت اور پر حکمت کتاب دے وچو جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک الانام ذل جلال والاکرام دی پر رحمت کتاب دا 21واں سپارہ سپارے درکو 19واں سورت دا نام سورہ عذاب سورت دا رکوع 30واں اللہ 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 والو وقت قلیل ہے اور میرا مضمون بڑا طویل ہے اور کچھ مسلسل بولن دی وجہ تو طبیعت قلیل ہے اس دے باوجود میں ایک کوشش کراں گا کہ اپنی معروضات اور گزارشات نو اس مختصر وقت دے اندر اسے ہی عید تک محدود رکھا اور اسے ہی عید تے مرکوز رکھا اللہ تیرے حضور
التجا اور دعائے کہ جو سنیا جائے جو سنایا جائے اس دے اتے میرے سمیت تمام سامعین نو عمل پیرا ہون دی توفیق نصیب فرما جیلم دے بسنے والو اور مضافات تو آنے والو قرآن دیو پروانے ہو میں آج دے اس عظیم الشان عظیم المثال فقید المثال جیلم دے اس اجتماع دے اندر تواڈے سامنے جو آئے مقدسہ تلاوت کیتی ہے اللہ الرحمن نے اپنے سچے قرآن دے اندر اس مقام عالی شان دے اندر اپنی لقاء اپنی رضا اپنی خوشنودی اپنے قرب اپنے تقرب جنت دے حصول اور بہشت دے دخول دا ایک ذریعہ تے سبب بیان فرمایا اگر اللہ دی رضا چاہندے ہو اپنے مولا دی لقا دے طالب ہو اللہ دی خوشنودی دے متلاشی ہو ارے جنت دا حصول اور بہشت دا دخول چاہندے ہو تو اس دا اکو ہی ذریعہ تے سبب ہے کہ اللہ دے آخری پیغمبر آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر العلا شمس الزہا بدر الدجا مصدر مہر و وفا سر چشم صبر و رضا منبع رست و خدا پیغمبر رب ارض و سما والی بتہا صاحب کعبہ کوثر او ادنا جناب محمد الرسول اللہ گج کے کہو صلی اللہ علیہ وسلم دی سچی تے پکی تابعداری اختیار کر لو اور تاجدار مدینہ علیہ الصلات والسلام دی اطاعت دا پرہن اپنے گلیاں چ پہن لو متادی اطاعت مقتدا دی اقتدا پیشوا رہنما تے رہبر دی پیروی اس وقت تک ممکن ہی نہیں جس وقت تک متا تے مقتدا نال پیار تے محبت نہ ہوے اور دنیا دا اے طریقہ ہے کہ محبت تو شخص نہ کیتی جاندی ہے جیڑا صورت دا بھی سونا ہوئے تے گج کے بولو سیرت دا بھی سونا ہے اس زمین تے فرش دے اتے آسمان دی نیل گو چھت دے تھلے ماواں نے بڑے بڑے پری پیکر تے خوبرو انساناں نو جنم دیتا ہے میاں میں تو کہا کرنا کہ کلاہ نبوت دے نال اونوں سرفراز کیتا جاندا ہے رسالت دا تاج اودے سر تے رکھیا جاندا ہے کلاہ رسالت دے نال اونوں مرسا کیتا جاندا ہے جیڑا سورت دا سونا ہوئے سیرت دا بھی سونا ہوئے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
سورت دے لحاظ نال سب تو سونے، سیرت دے لحاظ نال سب تو سونے، اخلاق دے لحاظ نال سب تو اعلی، عادات دے لحاظ نال سب تو سونے، رنگ دے لحاظ نال سب تو اعلی، ٹنگ دے لحاظ نال سب تو سونے، جلوت دے لحاظ نال سب تو اعلی، خلوت دے لحاظ نال سب تو سونے، اور میرے پیغمبر ہر ہر لحاظ نال کائنات ساری تو سونے ہی سونے. جیلم دے اندر اہل حدیث لوگ شرکیہ نعرہ مار دیا شرم نہیں کر دے، اور تسی توحید دا نعرہ مارن تو بھی حیا کر دے. میں دسنا یہ چاہنا وا کہ جیڑا پیغمبر اگر میرے وقت توجہ فرمانا، اٹھنا بیٹھنا نشست و برخاست باگم باغ بے توجہ ہی بے التفاتی، میری طبیعت تو واقف ہو، میں قطن ہونے اس کی اجازت نہیں دیواں گا. پوری محویت کامل استغراق دینا، اج رات رب العالمین دا قرآن سنو اور رحمت للعالمین دا سچا فرمان سنو. عرصہ والے خدا دا قرآن سنایا جائے گا تے مدینے والے مصطفیٰ دا فرمان سنایا جائے گا، اور انشاءاللہ العزیز تواڈے سینیاں نو قرآن دے نور نال منور کیتا جائے گا. اللہ اے سارے اندے سینیاں نو قرآن دے نور نال منور فرما. میں تواڈے کو ایک فیصلہ لینا چاہنا کہ جیڑا پیغمبر ہر لحاظ نا ایڈا آلہ ایڈا سونا، اور ایسے آقا تے پیشوار رہبر تے رہنما متا تے مقتدا دا دامن چھڑ کے کسے ہور دا پکڑن تے جی کردا ہے؟ گج کے بولو جی کردا ہے. ایسے آقا تے ہاتھ وچوں نٹھ چھڑا کے کسے ہور دے ہاتھ وچ پکڑان تے جی کردا ہے؟ اہل حدیثاں دا تے وڈیا روح نہیں کردا، وڈیا جی نہیں کردا. اے میرے برادر آدیخ اس آقا دی اطاعت تد ہوئے گی، اس مقتدا دی اقتداء تد ہوئے گی، اس متا دی اطاعت تد ہوئے گی جے پہلے ایدے نال محبت ہوئے گی. اور سر اج دی میری تقریر ہے وے کہ مصطفیٰ دے نال محبت ہوئے گی تو مصطفیٰ دی اطاعت ہوئے گی، اطاعت ہوئے گی تے قیامت رو نجات ہوئے گی. پھر سننا، آقا دے نال محبت ہوئے گی تے بولو اطاعت، گج کے بولو اطاعت. موسم بدل گیا، برف دے گولے نہ بنو. محبت ہوئے گی تو اطاعت بولو، اور اطاعت مصطفیٰ ہوئے گی تو پھر نجات. نہ میرا مضمون ہے وے. محبت ہوئے اور سن سن، مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نال محبت کرنا اہل حدیث دے نزدیک منو کعبہ دے خدا دی قسم جزو ایمان نہیں بلکہ عین ایمان ہے. کیا مانا؟ جنو آمنہ دے لال نال محبت نہیں او دا ایمانی. تسا کہنا یزدانی دلیل کی ہے؟ دلیل کلام ربانی ہے، زبان یزدانی ہے. سپارہ دسویں، سننا اللہ دا قرآن. آواز آتی ہے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله
فضرب سوء حتى يعتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. اللہ سارے مجمع دے سینے قرآن دے نور نال منور فرما ترجمہ سن قل ان کان آباؤکم و ابناؤکم اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ اعلان کر دیو کہہ دیو رب جلیل جی میں کی کہہ دیاں فرمایا ان کان آباؤکم و ابناؤکم اگر تواڈے ماں باپ تواڈے بیٹے تے تواڈیاں بیٹیاں و اخوان گم تواڈے برا تے تواڈیاں بھنا و ازواج گم تواڈے خاوند تے تواڈیاں بیویاں و غشیرت گم تواڈی برادری تے تواڈا قبیلہ و اموال نک طرف تموا اور مال جنوں کماندے تے جمع کر دیو و تجارت تک وہ صدا گریج دے نقصان تو ڈر دے ہو وہ مساکن اتر دونا وہ توڑے محل جنہاں پسند کر دے ہو وہ کوٹھیاں بلڈگاں جنہاں پسند کر دے ہو احبا الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ اے ایمان دا دعویٰ کرنے والو اگر توڑوں انہاں چیزاں دے نال زیادہ پیار ہے اللہ دے نالو دے پیغمبر دے نالو تے رب دے رسپی وچ جہاد دے نالو فتر رب سو اتا یغتی اللہ بے امرہی پھر تسی اللہ دے عذاب دے منتظر رہو واللہ لا یہدی القوم الفاسقین. میرے خدا اعلان فرماندے نے کہ جڑے شخص لو مصطفیٰ دے نالو ہائے ماں باپ زیادہ پیارے نے جڑے شخص لو آمنہ دے لال دے نالو اپنا لال زیادہ پیارا ہے جڑے شخص لو جگاں دے پیر دے نالو اپنا پیر زیادہ پیارا ہے اور جڑے شخص لو آقا دے نالو اپنا آقا زیادہ پیارا ہے جے شخص لو میرے مصطفیٰ دے نالو اپنا قبیلہ زیادہ پیارا ہے جے شخص لو آمنہ دے لال دے نالو باغ بغیچہ زیادہ پیارا ہے جے شخص لو آمنہ دے لال دے نالو وطن تے کاروبار زیادہ پیارا ہے جے شخص نو آمنہ دے لال دے نالو اپنی کوٹھی تے بنگلہ زیادہ پیار ہے جے شخص نو آمنہ دے لال دے نالو اور میاں زمین مارکیٹ دکانہ زیادہ پیاریاں ہیں عرشاں تو آواز ہوتی ہے رب دے کاغذات وچ مومن نہیں بلکہ فاسق ہے. اللہ سانوے دے تو بچا کے رکھے اللہ فسق تو بچا کے رکھے اور پتا لگا ایک پاسے ساری کائنات ہوئے ایک پاسے امام کائنات ہوئے کائنات جان دیئے تے جائے پر رب کائنات تے امام کائنات دا دامن ہاتھ وچوں نہ جائے ایدہ نائے مسلک اہل حدیث ایدہ نائے دعوت اہل حدیث یہ ہے میرے مسلک دا پیغام یہ ہے میرا اعلان یہ ہے میری پکار یہ ہے میری للکار یہ ہے میرا آوازہ یہ ہے میری صدا یہ میں کہنا آیا یہ میں سنانا آیا ایک پاسے ساری کائنات ہوئے ایک پاسے آمنہ دا لان ہوئے کائنات جاندی ہے تے جائے پر امام کائنات دا دامن ہاتھ وچوں نہ جائے یہ ہے مسلک اہل حدیث. آپ انہوں میں سیر کراواں مختلف مناظر دکھاواں مختلف اماکن دی سیر کراواں میرے پچھے پچھے تریا کہ مناظر دیکھتا جا آمنہ دے لال
پیکر حسن و جمال صاحب صرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اہل حدیث درود پڑھ دیا شرم نہ کریا کرو افسوس ہے میری زبان تو جدو تواڈے آقا دا نام نکلے تے اینی چھل درود دیا جیویں سمندر دے پانی دی چھل آؤں محمد اور درود پڑھیا کسے دی زبان کس گئی تے میں ذمہ دار ہاں محمد کسے دی زبان کسی تے نہیں تھوڑی بات ہی آقا علیہ الصلوۃ والسلام دے سچے صحابہ نے اینا آیات دی تفسیر بن کے وکھایا توضیح بن کے وکھایا تشریح بن کے وکھایا مصداق بن کے دکھایا کیویں ایک پاسے مصطفیٰ ہے ایک پاسے وطن ہے ایک پاسے مصطفیٰ ہے ایک پاسے کردار ہے ایک پاسے مصطفیٰ ہے ایک پاسے زن و فرزند نے ایک پاسے مصطفیٰ ہے ایک پاسے خیشو اقارب نے ایک پاسے مصطفیٰ ہے ایک پاسے باغ بگیچہ ہے ایک پاسے مصطفیٰ ہے ایک پاسے ماں باپ نے اور سارا جہان جاندا تے جائے پر صاحب قرآن نہ جائے میدان بدر ہے گج کے بولو میدان میدان بدر ایک پاسے آمنہ دے لال آئے نے ساتھی نال نے کفار دا دوسرے پاسے لشکر ہے جگان دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے نال جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے تے کافراں دے لشکر دے وچ صدیق اکبر دا اپنا حقیقی بیٹا عبد الرحمن بن ابی بکر اے بعد وچ مسلمان ہو جاندا ہے کہ کہندا ہے ابا جان میدان جنگ دے اندر تسی بار بار میری تلوار دے سامنے آندے سو پر میں باپ سمجھ کے تانوں معاف کر دیندا سا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے بیٹے عبد الرحمن جی ویلا ہی ننگیا ہے پر پترا جے میدان بدر دے اندر تو کتے صدیق دی تلوار دے سامنے آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے کدی وی معاف نہ کردا بلکہ آمنا دے لاد دا دشمن سمجھ کے تیرا گلا کڑ کے تے زمین تے سٹ دیندا یہ ہے محبت یہ ہے پیار یہ ہے عقیدت یہ ہے ارادت یہ ہے شیفتگی یہ ہے فریفتگی اللہ اللہ یہ تے مرد نے تے صدیق اکبر نے اور کعبہ دے خدا دی قسم بی بیاں نے کردار ادا کیتا غزوہ تبوک دی تیاری ہو رہی ہے تے جگاں دے پیر نے اعلان کیتا جو کسے کو پوجدا سردا حصہ پائے کسے تیرو تفنگ پیش کیتے کسے آلات پہ جنگ پیش کیتے کسے سامان حرب پیش کیتا کسے سواریاں پیش کیتیاں کسے نقدی سیم و زر پیش کیتا کسے نوجوان بیٹا پیش کیتا اے کبھی بھی چھوٹے جے بچے دودھ پیندے نو ہتھاں تے چکیا تے لے کے آ جاندی ہے آن کے کہندی ہے جگ دیا پیرا رب دیا حبیبا جدے کولو جو پوجیا ہے اونے حصہ پایا میرے کول تے نہ سیم و زر ہے نہ سونا چاندی ہے نہ سواریاں میں نہ تیرو تفنگ ہے اب دودھ پیندا بیٹا ہے قبول کر لو جگان دے پیر فرماندن ہے اے بی بی میں بیٹا قبول کر کے کی کرا دشمن دا مقابلہ کرا یا تیرے بیٹے دی حفاظت کرا او مائی جواب دی دیئے جو سونے دے پانی دینا لکھن دے قابل ہے او مائی کہیں دیئے محبوبہ اے تے ملوں بھی دس دے میرا پتر نٹھن جوگا نہیں میرا بیٹا پجن جوگا نہیں دشمن دا مقابلہ کرن جوگا نہیں اے تیر چلان جوگا نہیں پر سونے دل دی تڑپ تے تمنا ہے جدو میدان جنگ وچ دشمن دے تیر تواڈے والا تسی میرے بیٹے نو چک کے تیراں دے سامنے کر دینا تاکہ محبوبہ جڑا تیر لگے میرے بیٹے نو لگے تانوں میدان جنگ وچ کوئی تکلیف نہ پہنچے صاحب دل ترجمانی کردا ہے او کہندا جنگ تبوک تیاری کیتی جدو رسول الہی اک
مائی دا اکوئی بیٹا پاس رسول لے آئی خدمت اندر حاضر ہو کے ادب و عرض سنایا اے مال خزانہ میرا میں چولی تیری پایا نبی کے عارق خدمت اندر نہ کرے دلیری مائی کیا کافی ہے منو حب محمد تیری اور جیل والے آ قرآن دیا پروانے آ میں تین ایک اور میدان دی سیر کراواں میدان حدیبیہ ہے جگاں دے پیر بیٹھے ہوئے نے کہ 1400 پروانے ارد کی جمگٹا بنا کے بیٹھے ہوئے نے اور میرے کعبہ دے خدا دی قسم ہے اے جڑے 1400 دے 1400 حدیبیہ دے میدان وچ گئے نے اے حدیثاں دی تے سارے مومن تے سارے کدی جنتی نے میں تے کہا کرنا اور میرا مسلک نوٹ کر لے کیویں سارے کعبیاں تو کعبۃ اللہ افضل ہے کیویں سارے چشمیاں تو زمزم دا چشمہ افضل ہے کیویں ساری مساجد تو مسجد نبوی افضل ہے جویں سارے پہاڑاں تو کوہ طور افضل ہے جویں ساریاں کتاباں تو قرآن پاک افضل ہے جویں سارے مہینیاں تو رمضان کا مہینہ افضل ہے جویں ساریاں راتاں تو لیلۃ القدر افضل ہے ایویں سارے نبیاں تو آمنہ کا لال افضل ہے ساریاں امتاں تو امت مصطفیٰ صحابہ وچ 1400 صحابہ افضل نے جنہ مقام حدیبیہ تے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی انہاں 1400 صحابہ وچوں 313 بدری افضل نے انہاں 313 وچوں اشرا مبشرا افضل نے انہاں 10 وچوں نبی دے 4 خلیفے افضل نے انہاں 14 وچوں صدیق اکبر افضل نے پتا لیا تیاریاں لیا رپورٹاں لیا کہ محمد صلی اللہ علیہ وسلم کس حال وچ اور دے ساتھی کس حال چال وچ نے آیا اروا آیا گج کے بولو اروا کافران دا سفیر آیا رپورٹ لین آیا تیاریاں لین آیا سی آئی ڈی والا آیا کافر آیا بولو کافر آیا کون آیا بات مسلمان ہوتا ہے کافر آیا مسلمان ڈیری نویس نہیں آیا کہ میں قرآن پڑھا کہ لکھے رپورٹ دے وے وہ جی یزدانی ساری رات گالیاں کردا رہا ہے اے مسلمان سی آئی ڈی والا نہیں رپورٹر نہیں کافران دا رپورٹر ہے کافر آیا آیا جائزہ لیندا ہے تک دا کہ یہ بخاری شریف اندر موجود ہے کہ جدو جگاں دے پیر وضو کردے نے صحابہ وضو دے پانی دا قطرہ زمین ڈگن دیندے کہ جد پیر تھکدے نے صحابہ تھک دی چھٹ زمین تے پین نہیں دیندے جدو گفتگو فرماندے نے تکلم فرماندے نے سناٹا تاری ہو جاندا ہے واپس مکے جاندا ہے وہ اگے منتظر نے اروا کی جواب لے آیا میں جواب لے آیا کی جواب لے آیا دس کی جواب لے آیا اندر کہے اروس کفی قریشان جا کے کہے اروس کفی قریشان جا کے کہے اروس کفی کفاران جا کے نشان دے شاہی درباران ڈٹھا پر زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاران ڈٹھا
نہ جائے، دین نہ جائے، قرآن نہ جائے، رحمان نہ جائے. آج دا ملا آندے قرآن جائے، رحمان جائے، صاحب قرآن جائے، اسلام جائے، دین جائے، پر تھالی کھیر دی نہ جائے. سیدنا جناب خدیب رضی اللہ تعالی گرفتار ہوئے، ہتھ کڑیاں لگیاں نے پروانے میرے وال تک، نالے قرآن دی زیارت کر. کاری صاحب بیڑیاں پہنیاں نے ظالم نے کمرے چ بند کر دیتا، دروازے نو مکفل کر دیتا. کچھ راتاں کٹیاں، کچھ دن کٹے، صبح و مسا کٹیاں، لیل و نہار کٹے، شام و سہار کٹے، کڑیاں بیتیاں، قید وچ گزار رہے نے. ایک دن کافر دی تھی آندی ہے حارث دی مکے وچ، میں ویکھاں تے صحیح ساڈا قیدی قید وچ کردا کی ہے، دروازے دے سوراخ چ ویندی ہے کہ خدا دی اگے او بند کمرے چ پھل پے نے جڑے مکے دے وچ لبدے ہی نہیں. کہو سبحان اللہ. وابیا اے لادیسا، اے تیرا ولی ہے، جڑا تیرا ولی ہے، او قرآن دا ولی ہے، جڑا قرآن دا ولی ہے، رحمان دا ولی ہے. اسی ولیاں نو ماننے ہاں، کرامتاں نو نہیں. کچھ بولو، ولیاں نو ماننے ہاں، بولو انہاں دیاں کرامتاں وی. اور ولیاں نو ماننے ہاں، پوجدے نہیں. مننا ہو رے، بولو پوجنا. ولی نو ولی ماننے ہاں، داتا نہیں ماننے. کہو داتا. ولی نو ولی ماننا غوث نہیں مندا، ولی نو ولی ماننا حاجی تروا نہیں مندا، ولی نو ولی ماننا مشکل کشا نہیں مندا، ولی نو ولی ماننا اونو سجدہ نقدے تے چڑھاوا نہیں چڑھاندا، ولی نو ولی ماننا او دی نظر و نیاز نہیں دیندا، ولی نو ولی ماننا او دا عرس تے میلہ نہیں کراندا، ولی نو ولی ماننا میں داتا نہیں ماندا. کعبہ دے خدا دی قسم، جڑا داتا ہوندا او دی قبر نہیں ہوندی، جدی قبر ہوندی او داتا نہیں ہوندا. ابالا جدی قبر ہندی او داتا، اچھی کہو جدی قبر ہندی او داتا نہیں ہندا، جڑا داتا ہندا او دی قبر نہیں. اے مسلک اہل حدیث، دعوت اہل حدیث، سن سن میری للکار، سن میری پکار، سن کچھ راتاں گزریاں، کافر نے باہر کڈیا اہل حدیثاں دے ولی نو. اہل حدیثاں دے اچھی کہو، اہل حدیثاں دے ولی نو باہر کڈیا. کہیا خبیب اے سولیے تیار ہو جا، نہیں تے آمنہ دے لال دا دامن چھڈ دے. میرے ولی نے کہیا کہ کافرہ جان جا سکتی ہے؟ کہو جان. اور بولیا کرو جان، پر صاحب قرآن نہیں جا سکتا. جان جا سکتی ہے، جہان جا سکتا ہے، قرآن نہیں جا سکتا، رحمان نہیں جا سکتا، صاحب قرآن نہیں جا سکتا. انہیں کہیا خبیب سوڑی واسطے تیار. ہاں ہاں پروانہ تیار، موت نہ محبت کرنے، نفرت نہیں کر دے، اکھاں پانے موت نہ محبت کرنے، موت تو بیزار نہیں، تیار ہو جا. کوئی خاص ہے، کوئی
کوئی تمنا ہے کوئی مطالبہ ہے ہاں ہاں ہے مینوں اینی مولت دے کہ میں آخری ویلے رب اگے سجدہ ہی کر لواں او پتہ جہلم والے اے وی لگا جڑا اہل حدیثاں دا ولی ہے او آخری ویلے وی نماز چھڈدا نہیں تے تیرے ولی ساری عمر چکھدے ہی نہیں ساڈے ولی چھڈدے نہیں اللہ اللہ نماز پڑھی کالی کالی درختا پڑیاں سلام جلدی نہ پھیر دیتا تاکہ کافر یہ نہ کہے سولی کو ڈرتے نے نماز لمبی نہیں چلی ہے سلام پھیر دیتا ہے سولی چڑھ گئے نے تے کوئی کوئی رمق باقی ہے کوئی کوئی دم تے ساہ باقی ہے موت و حیات کی کشمکش ہے ایک گل کہندے نے جن نے میرے سینے نو ٹھار دیتا ہے فرماندے نے اللہ اخبر میری شہادت کی خبر اپنے مصطفیٰ نو مدینے وہی دے ذریعے دے دے اور پتہ یہ بھی لگا کہ نبی دے صحابی دا عقیدہ اے کہ جب تک عرصہ والا وہی دے ذریعے مکے دے حالات مدینے نبی نو نہیں دسے گا نبی نو مکے دے حالات مدینے وچ اپنے آپ پتہ لگے گا سن سو جیڑا عقیدہ اس ویلے نبی دے صحابی دا سی خدا دی قسم اج دے وہابی دا اوہی عقیدہ اج دے اوچی کہو اوہی عقیدہ اج دے پھر سن جیڑا عقیدہ جیڑا مسلک جیڑی نہج جیڑی ڈنڈی جیڑی سڑک جس جی ڈی روڈ جس سارا اعظم جس دعوت جس پیغام جس احرام جس صدا تے وہ صحابی نے لبیک کہی سی اج دے وہابی نے اس دعوت تے لبیک آکھی سولی چڑھا دیتے گئے کہو سولی ذالک لذات الالہ و این یسا یبارک فی اوصال سلم ممزعی فرماندے نے اے صدا جاون مدینے تے جاگ دئی سنہا میرا مکے والے اصولی دتا یار خدا بجتے را ایس جرم تھی پائے دیور کیوں ترے سنگ لائیا کیوں میں ایک رب پجیندا ایک سور خطایا نام تیرے تو نام تیرے تو نام تیرے تو اے محبوبہ جلک ہوئے جندوارا کترا کترا کترن میرا تینتی مول نہارا یاری لائی خودید آجہی آجند جاوے تے جاوے پر نانکس محبت اندر ہرگد ہرگد آوے دسے ریاسا یہ جی محبت ہوئے گی تو مصطفیٰ دی اطاعت ہوئے گی اطاعت ہوئے گی تو قیامت رو نجات ہوئے گی اور سنو سنو میرا مسئلہ کہے ہوئے حضرت شاہ میرا مسئلہ کہے ہے کہ جب تک نبی دی تابعہ داری نبی دا باپ نہیں کرے گا بولو بخشیا جائے گا اچھی کہو بخشیا جائے گا جب تک مصطفیٰ دی تابعہ داری نبی دا بیٹا نہیں کرے گا بخشیا جائے گا اور جب تک نبی دی تابعہ داری نبی دی بیوی نہیں کرے گی بخشی جائے گی بھولیاں وڈنا ہو رہے اطاعت کرنی یارنی پکانی ہو رہے تابعہ داری کرنی اور جلیاں پانیاں ہارنے نبی دی تابعہ داری چالیاں ساتا ہو رہے اطاعت مصطفیٰ ہو رہے تابعہ داری ہوئے گی تو نجات ہوئے باپ نہیں کرے گا بخشیا جائے گا
تو پوچھ یا دانی لکھیا کتھے رہے دلائل قرآن دینے میرے مسلک تے آواز آ رہی ہے ایک بیٹا باپ نو آندا ہے نبی بیٹا ہے اپنے باپ نو آندا سپارا سولوا بولو سپارا میں حوالہ تا دینا کہ گھر جا کے ترجمے والا قرآن پڑھ اور میرا دعویٰ ہے کہ جے ترجمے والا قرآن روز پڑھے خدا دی قسم مشرک نہیں رہ سکتا بدتی نہیں رہ سکتا وہابی ہو جائے گا وہابی ہو جائے گا آواز آتی ہے بیٹا تہرے باپ نو یا آبا تے یا آبا تے یا آبا تے انی قد جانی من العلم معلم یاد کا فتح بینی فتح بینی فتح کہو سبحان اللہ فتح بینی فتح بینی چنگ والیا جیل والیا شور کوٹ والیا سیال کوٹ والیا کراچی والیا پشاور والیا اہل حدیثہ دیوبندیا بریلویا شیعہ دجائے کجائے فتح بینی آج کا سراتن سویا اے ابا جی تسی باپ ہو میں بیٹا ہاں تسی وڈے ہو میں چھوٹا ہاں جمن والے تسی ہو میں تہاڈا جمیا ہاں اے ابا جی سن فتح بینی جب تک باپ ہو کے اپنے بیٹے دی تابعہ داری نہیں کرو گے اے ابا جی قیامت رو کدی نجات نہیں پاؤ گے پتہ لگا جیل والے آ کہ جب تک باپ بھی نبی دی تابعہ داری نہ کرے باپ نبی دا ہو کے بھی جنت میں جا سکتا بیٹا نہ کرے باپ نبی دا ہو دے تابعہ داری کے بغیر جنت میں جا سکتا جتے لکھیا یا بنی ارکب معنا پر لوگ قوالیاں دے سبحان اللہ امرے تسی قرآن تے کہہ دیا کرو اب باپ بیٹے نو کہندا یا بنی ارکب معنا ولا تکم مال کافری آجا پتر آجا بیٹا آندا نہیں کالا سوالی لا جبلی یا سمنی من الماء کالا لا آسم اليوم من امر اللہ الا من رحما وحال بینہم الماجا فقال من المغرقین اللہ اپنے قرآن دے نور دے نالے نہ سارے دے سینے منور فرما پتہ لگا جے نبی دا بیٹا ہو کے نبی دی تابعہ داری نہ کرے اور قرآن دے اتارن والے دی قسم وہ بھی بخشا جائے گا اللہ دی گرفت تو اللہ دی سزا تو اللہ دے عذاب تو بچ سکے گا بی بیوں بی بے تو بی بے رہے تسی سن لو اگر کوئی بیوی ہو کے اپنے خامد نبی دی تابعہ داری نہ کرے اور خامد نبی بیوی نو بخشوا سکے گا جسا پوچھنا کتے لکھیا ہے کلام ربانی زبانی حضانی آواز آتی ہے ضرب اللہ مثلا للذین کفروا امراۃ نوح و امراۃ لوط ضرب اللہ مثلا للذین کفروا امراۃ نوح و امراۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاهما ولم یغنیا انہما من اللہ شیعا وکیل ادخل النار مع الداخلین
میری التجا میری گزارشات میری معروضات ہاں جڑی بار بار گفتگو ہے جن بڑا میں لوگ خبردار کیتا ہے اور بے مزگی پیدا کیتی توجہ میری طرف مسلک اہل حدیث ہے وے کہ جب تک بیوی نبی دی وی پاویں ہوے اپنے خامد نبی دی تابعداری نہ کرے بخشی جائے گی نہیں جائے کہتے ہیں اندرے مریدا ساڑھے ہاتھ دے چھے ہاتھ دے دے کہ اورست میلے پہ آجائے کریں نہ تینو بودو دی لوڑے تے نہ تینو نماز دی جانا جو دو دکھلے چھویا کہتے ہیں گلے نہیں کہتے ہیں گل ہو رہے سبحان اللہ سبحان فرمان دے نے جگہ دے پیر رب دے حبیب آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دے نے یا فاطمہ بنت محمد اے میری اے جمعی اے دل دیا ٹکڑیا اکھان دیا نورا دل دیا شرورا اے میری اے فاطمہ حسنین دیئے اممہ علی مرتضی دیئے بیوی اے سن لے کی سن لے بھری اے عملی اے عملی کانفرنس کروانی ہور عمل کرنا جلسہ کروا لینا سوکھا کانفرنس کروا لینا سوکھی عمل کرنا اوکھا کمک میں لگا لینا سوکھے چراغا کروانی سوکھی سائبان لگانے سوکھے سجانا بجانا سوکھا پر کعبہ دے خدا دی کب عمل کرنا بڑا اوکھا اے بیٹی یہ اس گمانڈ چا نہ رہیں اس فخر چا نہ رہیں خیر صلی میں حسنین دی ماما میں حیدر کرار دی حیدر دی صفدر دی فاتح خیبر دی اللہ اللہ فاتح خیبر دی شیر ببر دی بیویاں حسنین دی ماما میں مصطفیٰ دی بیٹیاں اس گمانڈ وچ نہ رہیں اے عملی اے عملی واللہ لا اغنی ان کے من اللہ شہیر اور نہیں سمجھے میں تینو قرآن سنا ہوا آپ تینو قرآن سنا ہوا قرآن سنتے اپنا سینہ تھا قرآن سنتے کلیجہ تھا قرآن سن آج ظلمت کدا منور کر قرآن سن دردی بنجر زمین آباد کر جے آبادے تے انو سراب کر جے سرابے تے انو شاداب کر آمینہ دے لاز دے دروازے تے لے چلنا آیا اے مصطفیٰ دے دروازے تے لے چلنا وہ دی تابعداری وے نبیاں پہلیاں دی سن لیا یہاں آپ انو میں اس نبی دے دروازے تے لے چلنا آہا جیڑا وزہادہ چہرہ لے کے آئے کہو سبحان اللہ وزہادہ چہرہ لے کے آیا ہے وندیر دیاں کالیاں زلفہ لے کے آیا ہے علم نصرہ دا سینہ لے کے آیا ہے ومارم ایتا عزر میتا دے ہاتھ لے کے آیا ہے آیا یو المزمل دی کالی کملی لے کے آیا ہے قد نرات کلب وجہ کا فی سمادی پشانی لے کے آیا ہے ما زاغل بسر وما تغادی اکھان لے کے آیا ہے وما جنتقوان الہوادی زبان لے کے آیا ہے والعصر دا زمانہ لے کے آیا ہے والکلم دا نک لے کے آیا ہے ارے آدم دی انابت لے کے آیا ہے نو دی استقامت لے کے آیا ہے ہود دی ہدایت لے کے آیا ہے سوالے دی صالحیت لے کے آیا ہے موسیٰ دی کلیمی لے کے آیا ہے ابراہیم دی خلیلی لے کے آیا ہے اسماعیل دی حلیمی لے کے آیا ہے ایوب دا صبر لے کے آیا ہے یوسف دا حسن لے کے آیا ہے یعقوب دا حسن لے کے آیا ہے زکریہ دا ذکر لے کے آیا ہے یحییٰ دا زہد لے کے آیا ہے عیسیٰ دی عبادت لے کے آیا ہے فاطمہ دا ابا بن کے آیا ہے ایسا دا خامد بن کے آیا ہے اور بلال دا آقا بن کے آیا ہے رب ذوالجلال دا غلام بن کے آیا ہے آیا میں تینوں اس مصطفیٰ دے دروازے تے لے چلا وہ دی حیثیت وے اس نبی دا منصب وے وہ دا مقام وے وہ دی شان وے اللہ
اس پیغمبر دی رشوت ویکھ فضیلت ویکھ شرافت ویکھ نظافت ویکھ آواز آندی ہے یا ایھا الذین آمنو یا ایھا الذین آمنو لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا الله ان الله سميع عليم ترجمہ سننا ترجمہ سن اے ایمان دا دعویٰ کرنے والے یا ایھا الذین آمنوا مشرکان نو آواز نہیں بولا مشرکان نو کہا مشرکان نو آواز کد کے بولا بدتیاں نو آواز نانا نا پنگیاں چرسیاں نو آواز دوما نو آواز نانا نا ایمان والے اللہ دی لا تو قدمو بین یدی اللہ ورسولہ اس گل دا خیال رکھنا کہ اللہ تے او دے نبی دے قدماں تو اکے رکھنا اے آندا جڑی ماں دا دودھ میں پیتا او دی اے تو پیچھے رہنا ہی نہیں تو نبی تو پیچھے اے آندا میں پیچھے نہیں رہنا رب آندا تو اگے نہیں لنگنا رب آندا اگے لنگنا نبی تو اگے لنگنا اچھی بولو کیویں نہیں لنگنا جگاں دے پیر فرماندے شیخ صاحب اللہ انہاں شیوخ دی زندگی تا دیر کر دے تے ساڈے سرا تے سایہ تا دیر رکھ جگاں دے پیر فرمایا رب دے حبیب فرمایا امام الانبیاء فرمایا امام الحرمین فرمایا خواجہ بدر الحنین فرمایا امام القبلتین فرمایا سید الثقلین فرمایا جد الحسن والحسین فرمایا کی فرمایا اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا عليا وجدو بانگا بانگ آکھے مؤذن اذان آکھے جو آکھے تسی بھی کہو تے جدو بانگ مکمل کر لے ثم صلوا عليا پھر تساں میرے تے درود پڑھنا بانگ سن کے ثم پچھو درود پڑھنا اے آندا میں پہلو بن نبی فرماتے نے بانگ سن کے درود پڑھنا اے آندا میں عرشا تو آواز آؤں اللہ تو قدمو بین یدی اللہ ورسولہ نبی دے قدماں تو اگے ننگنا اجل والے گوج اگے ننگنا میری آواز پہنچ جائے جیلم دے دریا دیا ٹھاٹھا تک پہنچ جائے سن سن نبی تو اگے ننگنا اچھی بول اگے ننگنا نبی آندے نے بانگ سن کے درود پا رہے آندا میں پہلو پڑھنا کام ہو کی میں نے کاندا یزدان نے درود دا کی ہے پہلو پڑھ لیا پچھو پڑھ لیا درود دا کی ہے او ویکھو جی وابی اندر درود نہ پڑھو درود دا کی یہ بانگو پہلو پڑھ لیا پچھو جتھے مرضی بندہ پڑھے درود دا کی میں آکھیا جگاں دے پیر نے فرمایا بانگ سن کے درود پڑھ تو بانگ سن کے درود پڑھ لیا کر آندا جی درود دا کی ہے جتھے مرضی پڑھے میں آکھیا میرے مصطفیٰ نے فرمایا جدوں بیت الخلاء وچ جاؤ تے پڑھو اللہم انی اعوذ بک من الخبث تے میں کیا پڑھیا کر الصلاۃ والسلام علیکا اور جدو لٹرین وچ جائے بیت الخلاء جائے اودا پڑھیا کر الصلاۃ والسلام علیکا یا رسول اللہ مینوں ٹٹی آن لگی ہے یا رسول اللہ میں آکھیا نہ پڑھی بیت الخلاء نہ پڑھی آندا یزدانی درود تکیے بانگو پہلو پڑھ لیا پچھو پڑھ لیا بیت الخلاء پڑھ لیا بانگے باہر نکل کے پڑھ لیا
کنا سمجھ کھپ نہ پا رولا نہ پا جھگڑا نہ پا میں لڑائی کرن نہیں آیا جھگڑا پاؤن نہیں آیا تبرابازی کرن نہیں آیا میں کاموں کی تو کسے دی پگڑی اچھالن نہیں آیا میں کاموں کی تو کسے نو رگے در نہیں آیا میں کاموں کی تو سب کو ستم کرن نہیں آیا میں کیچڑ اچھالن نہیں آیا خدا دی قسم میں قرآن سنانا آیا تے نبی دا فرمان سنانا کھپنا با پر کی کرے تیرا مذہب رولا ہے با با کھپ رولا ہے تیرا مذہب رولا ہے تیرا مذہب کھپ ہے تیرا مذہب با با ہے تیرا مذہب تپلا واجا ہے تیرا مذہب شرک بدعت ہے تیرا مذہب او میاں تیرا مذہب خدا تو دور ہے قرآن تو دور ہے رحمان تو دور ہے تصاحب قرآن تو دور ہے میرے آقا علیہ السلام نے فرمایا حضرت قاضی صاحب کہ قربانی کرنی ہے عید کی نماز پڑھ کے بولو عید کی نماز ایک صحابی آیا اللہ تیرے نبی دا پروانہ جو جو جتھے جتھے لیتے ہیں وہی قبر تے رحمت دی برسا برسا آیا ان کے آندا محبوبا اج عید دی نماز پڑھن تو پہلے میں صبح اٹھیا فجر دی نماز پڑھی دل تے خیال آیا کہ تیرے کو جانور قربانی دا ہے تے عید دی نماز پڑھ گیا دیر ہو جانی ہے خطبہ سن گیا دیر ہو جانی ہے تے محلے چ غریب نے یتیم نے مساکین نے غربا نے کیوں نہ ہوئے تو جانور ذبح کر او دا گوشت بنا محلے چ ونڈ کھا تے کھوا مسکینا یتیماں نو رجا تے پھر جا کے عید دی نماز پڑھ محبوبا میں جانور ذبح کیتا ونڈ کے آ گیا امیاں تو کام کیوں کیتا ہے سونیا نیت بڑی چنگی ہے میں کیا پہلو ہی رجا جاواں یتیما مسکینا نو عید دی نماز دیر ہو جانی ہے سبحان اللہ سبحان اللہ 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 او کی دسا جگاں دا پیر فرماندا نے لال سوکا لگا او میرے صحابیا تو قربانی جیڑی عید دی نماز تو پہلو کیتی ہے تیری قربانی ہوئی نہیں او کیا کو تیری قربانی کیوں نہیں انہیں تے قربانی کیتی ہے دن عید دا گج کے بولو دن سال پہلو جانور ذبح نہیں کیتا چھ مہینے نہیں کیتا تین مہینے بولو مہینہ نہیں کیتا دس دن پہلو نہیں کیتا چار دن پہلو نہیں کیتا اٹھ پیر پہلو نہیں کیتا او خدا دی قسم اٹھ گھنٹے بھی پہلو نہیں کیتا بلکہ دو تین گھنٹے دا فرق پیا کرنا سی اٹھ نو بجے عید دی نماز پڑھ کے کر لیا پانچ چھ بجے پر جگاں دے پیر فرماندے نے پاوے دن عید دے جانور قربانی دے جانور حلال ہے تو عید دی نماز تو پہلو کیتا ہے میں آکھیا سی عید دی نماز پڑھ کے کرنا تیری قربانی ہوئی عرشا تو آواز آتی ہے اللہ تو قدم بین یدی اللہ و رسولہ واتقوا اللہ الا اللہ السمیع العلیم پروانے قرآن سنو کتنی آواز آتی ہے وما کان للمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد زل زلالا مبينا اور پروانے ہو قرآن
ਨੂੰ ਸੁਣੋ ਕਿਤੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ميديا سروس چینل يوٹیوب تے چل دائیں یزدان شہید ميديا سروس ميديا سروس چینل يوٹیوب تے چل دائیں یزدان شہید ميديا سروس